کردا۔ میں آہنا یا علی۔ سبحان اللہ۔ اچی بولا۔ میں آہنا یا علی۔ سبحان اللہ۔ یا علی، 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 علی۔ ارے بھائی، میں نے تو کچھ نہیں کیا، میں تو علی کا نام لیا ہے۔ تجھے کیا ہوا؟ سننا علی، کہنا علی، امام پرستن۔ غلام علی، ہزار جانیں گرامی، فدائے نام علی۔ علی کہنا علی، سننا علی، لکھنا علی، پڑھنا میرا ہر پل گزرتا ہے عبادت ہی عبادت میں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ نگر نگر، گلی گلی، چمن چمن، کلی کلی۔ نگر نگر، گلی گلی، چمن چمن، کلی کلی۔ توجہ ہے جی؟ سبحان اللہ جی۔ اج میں تہاڈا بڑا ٹائم لینا۔ محفل توں بعد وی میں تہاڈا ٹائم لینا۔ توجہ ہے جی؟ سبحان اللہ جی۔ محبت نال بولو سبحان اللہ۔ بتھیرے بندے کھنگالدا وتنا، ڈھونڈدا پیا واں جے کدے ہیرا لبھ وی جائے۔ سمجھن والے سمجھ گئے تے بے سمجھن سمجھ کوئی نہیں آئی تے انہاں نوں سمجھانا وی کوئی نہیں۔ بولو سبحان اللہ۔ جی کوئی سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ ہاں، بتھیرے میں پھدا وتنا، اتھوں ویہنا ہتھ لا کے، انج ویہنا، توں کی ہے؟ کوئی کچا نکلدا ہے، کوئی پلا نکلدا ہے، کوئی بلا نکلدا ہے۔ سبحان اللہ۔ مڑ الٹا توں ساڈے نال کڑیندے نیں۔ تسی جو، تسی جو۔ میں آکھاں، او خدا دا ناں، میں فقیر جیہا بندہ۔ سبحان اللہ۔ ایمانداری نال دسو سنیو، کوئی بندہ ایسا تہاڈے چ یا کسے ہور بندے نوں پچھ کے ویکھ لو، جے ساڈے کسے لفظ وی کسے نوں تکلیف دتی ہے تے اسی جواب دو۔ سبحان اللہ۔ جے ساڈے کسے لفظ، دیکھو نا، بندے کول بعض دفعہ زبان چوں لفظ اینجا نکل جاندا جیہڑا تکلیف والا ہوندا ہے۔ جے ساڈے منہ چوں ایہو جیہا لفظ وی نکلیا ہووے جیندے نال تکلیف ہوندی ہووے، اسی مڑ وی جواب دار ہاں، بندے مڑ وی ساڈے نال رس جاندے۔ میرا حد ہے، حد ہے۔ اوہ اسی تاں آہندے وی کجھ نہیں، تسی ساڈے نال مڑ وی رس جاندے ہو۔ میں شک کہ تسی رسدے ہی تاں ہو، اسی آہندے کجھ نہیں۔ سبحان اللہ۔ جیہڑا تھوڑا جیہا کوئی ڈھڈڑا ہووے، اوندے نال سارے ہی، ہاں جی، کی حال ہے جی، کی حال ہے؟ او میں آکھیا، جھلیا وو، ایہہ ہن نیواں بن گیا ہے، کملیاں۔ سبحان اللہ۔ اساں آپ تے بالیا کوئی، اوہدی مدد نال ہی بلیا ہے۔ جس نے اتوں بل جاوے، ہن تسی کڑیندے وی رہو تے کوئی بجھنا جے، جھلیاں۔ سبحان اللہ۔ سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ نہ وی آوے، میں جنہاں سمجھانا آیا، سمجھا چھڑیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہاں جی، توجہ ہے؟ سبحان اللہ جی۔ اسی ہاں علی والے۔ سبحان اللہ۔ اسی ہاں علی والے۔ بولو، اسی ہاں علی والے۔ تے جیہڑے علی والے نیں، اوہ بھنگ نہیں پیندے۔ سبحان اللہ۔ مٹھا بول۔ سبحان اللہ۔ علی والے بھنگ، علی والے بھنگ نہیں پیندے۔ علی والے سوٹا نہیں، نہیں۔ بھر بھر کے اونج حقے دی واری بے شک لا ہی لو۔ او ڈکیا، بھاویں تسی آکھو پیرا توں تقریر ہی بس نہیں کردا۔ حقے توں بغیر تے گزارا نہیں۔ توجہ ہے؟ میں اوہ سوٹا، اوہ دوجی گل کیتی، اوہ جیہڑی اوہ انج کر کے، انج کر کے جس لے اوہ انج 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 مروڑ مروڑ کے تے مڑ پی کے تے مڑ آندے نیں، یا علی۔ میرا بس چلے میں لاہ لتر لواں، پھانڈ پھانڈ کے نا، پھانڈ پھانڈ کے۔ تسی آکھو، شاہ جی، ایڈا ڈاڈھا لفظ کیوں بولیا ہے؟ میں کہا، کیڈا کمینہ بندہ ہے۔ پاک علی دا ناں ایڈے پلیت بندے نوں لینا نہیں چاہیدا۔ سبحان اللہ۔ میں دساں کیویں مولا علی دا ناں لینا چاہیدا ہے۔ سبحان اللہ۔ وضو کر کے۔ سبحان اللہ۔ مٹھا بولدے، اچی بولو، سبحان اللہ۔ انج کر کے۔ ہو سکے تو خوشبو بھی لا لو۔ اللہ دے بندہ، تو اس ولی دا ناں لے رہے ہیں، جدا ناں لویے عام بندہ ولی بن جاندا ہے۔ جدا نام لویے، نام، نام۔ علامہ صاحب، جیہڑا آل محمد دا ذکر کرے تے ہووے پلیت، بابا جوڑ نہیں جڑدا۔ ایہہ آل محمد نیں پاک، تے جیہڑا انہاں دے سنگ رل جاوے، اوہ وی پاک ہو جاندا ہے۔ بابا جی، بندہ آل محمد دا نوکر ہووے، کم پلیتاں والے کرے، ایہہ سانوں سمجھ نہیں آئی۔ پتہ ہی کیوں؟ ساڈے بابے تاں سانوں ہور سمجھاندے نیں۔ ساڈے بابے سانوں سمجھاندے نیں، آل نبی اولاد علی دی۔ سیرت شکل انہاں دی، نام لیا لکھ منیراں دے، خیر اندر دی جاندے۔ ساڈے بابے تاں سانوں دسدے نیں، جیہڑا آل محمد دا ناں لوے، اوہ پاک ہو جاندا ہے۔ اور میں قسم چا کے پیا آہنا، میرے نال اک عظیم سلسلے دے جانشین تشریف فرما نیں۔ چلو، اسی خطیب سہی، آپ قبلہ مسند تے تشریف فرما ہوندے نیں، پیر نیں، انہاں کولوں پچھ لویا جے، جیہڑا نام علی دا ورد بنا لوے، اوہدی زبان وی پاک ہو جاندی ہے، دل وی پاک ہو جاندا ہے، کردار وی پاک ہو جاندا ہے۔ اک نادِ علی۔ سبحان اللہ۔ او بولو اے، بولو۔ کی ہے؟ نادِ علی۔ اونا چر ولی ولی نہیں بندا، جنا چر علی علی نہ کرے۔ دوبارہ جملہ بولنا۔ اونا چر ولی ولی نہیں بندا، جنا چر علی علی نہ کرے۔ ایہدا مطلب کی ہویا؟ جے ولی بننا سو تے علی دے بننے۔ سبحان اللہ۔ علی علی کرے، علی نال محبت کرے۔ جے مولا علی نال محبت کرسی تے ولی بن جاسی، جے مولا علی نال محبت نہ کرسی تے ولی نہ بنسی۔ میں آکھیا علی پاک نے، تے جے ہن اساں دل پاک کرنا ہووے تے مڑ کی کریے؟ سبحان اللہ۔ او یار، بولو اچھی سبحان اللہ۔ میں دوبارہ جملہ بولن لگا، ظہیر گل دھیان نال سنیں، توجہ ہے؟ میں آکھیا جناب، بھانڈا رکھیے مجھ دے کول۔ ہن میں تہانوں گل جٹھوں سمجھان لگا، جے تہاڈے سمجھ آ گئی تے۔ بھانڈا چا رکھیے مجھ کول۔ ونگاں ماریا ہووے، بندہ اگاں پہاڑا پیا پاندا ہووے، مجھ مطلب کہ اوہ پیشاب چا کرے، اوہدیاں چھٹاں اڈ کے بھانڈے چ پے جان۔ اوہدے چ ددھ پا لیندے ہو یا پہلے صاف کردے ہو؟ ہن میری سمجھ نہ آوے، مڑ پتہ نہیں اوہ کی ہے۔ پہلے بھانڈا صاف کرسو جے یا وچے ہی؟ بولو تے سہی۔ تے میں ایہہ آکھیا، میں تہانوں کیہڑی منطق آکھی؟ سبحان اللہ۔ اگوں جواب دتا کرو۔ بھانڈا پاک کرسو، مطلب اوہنوں ہنگالو دے۔ میں پچھیا، ہنگالیا کیوں نہیں؟ جیہڑے چ چھٹاں پے گئیاں۔